السلام علیکم جی۔ اچھا جی، اج دی ٹرک والی ویڈیو اور پیج نمبر 66 ہے۔ کافی دن ہو گئے سن، ویڈیو نہیں بنان ہوئی، ٹائم نہیں ملیا۔ تے دوسرا ایہہ وے کہ جیہڑے سٹوڈنٹ نویں آؤندے نیں، پہلی دفعہ ویڈیو دیکھ رہے نیں، ایہہ ویڈیو جیہڑی ہے ٹرک والی ہے، ٹھیک ہے۔ تے باقی پچھے اسی پاتنتے بی دی جیہڑی تھیوری ہے، اوہدا پورا کورس اپلوڈ کیتی ہے، اوہ پچھوں جا کے تسی تیاری کر سکدے ہو، ٹھیک ہے۔ اوہ فری ہے، کوئی تساں فیس پے نہیں کرنی۔ چلو جی، اچھا جی، ایتھے ٹرک ویکھ لینے آں۔ پہلے سوال دے وچ لفظ آیا ہے مودیرارے۔ ایہہ پوری تھیوری وچ 39 یا شاید 40 واری ایہہ لفظ استعمال ہویا ہے۔ تے 39 واری، اگر 40 واری استعمال ہویا ہے تے 39 واری ویرو ہے تے اک واری فالسو ہوندا ہے۔ اک سوال ایہہ فالسو ہوندا ہے۔ اوہ کیہڑا سوال ہے؟ اوسے سوال دے وچ نیسونو لفظ وی آؤندا ہے، ٹھیک ہے۔ مودیرارے، چلو اک تے دوسرے وچ وی آیا ہے۔ مودیرارے سیمپرے ویرو تے اک فالسو ہوندا ہے۔ فالسو کیہدے نال جی؟ نیسونو نال۔ ٹھیک ہے، تھوڑا لکھن نہیں ٹھیک ہوندا، اس واسطے مین چیز ہے کہ تہانوں سمجھ آ جائے اور اک کاپی پینسل لے کے ٹرک لکھ لینے نیں۔ چلو جی، ایہہ ہو گیا۔ فیر جی دوسرے سوال دے وچ لفظ آیا ہے کونٹرولو دیل ویئیکولو، جس طرح اکٹھا آیا ہے، ایہہ سیمپرے ویرو ہے، زیرو فالسو ہے۔ جیہڑے سوال چ اس طرح کونٹرولو دیل ویئیکولو آ جاوے، اوہ سوال تساں ویرو کر دینا، ٹھیک ہے جی۔ فیر جی تیسرے سوال دے وچ لفظ آیا ہے وولانتے، وولانتے مطلب سٹیئرنگ۔ ایہہ جیہڑا وے سیمپرے ویرو تے دو واری فالسو ہے، ٹھیک ہے، تے دوویں واری ایسرے نال فالسو ہوندا ہے۔ ٹھیک ہے جی، وولانتے سیمپرے ویرو، دو واری فالسو، دوویں واری ایسرے نال فالسو آوے گا۔ ٹھیک ہے جی، اک ہور نشانی آئی ہے پریزا پیو سیکورا جی، اس طرح اکٹھا آیا ہے۔ پریزا پیو سیکورا جیہڑا ہے، ایہہ وی سیمپرے ویرو تے زیرو فالسو ہے۔ جیہڑے سوال پریزا پیو سیکورا آ جاوے، اوہ سوال تساں ویرو کر دینا ہے۔ ٹھیک ہے۔ اچھا جی، اگے چوتھے سوال دے وچ پریویدیرے، ایہہ لائن دے تھلے، ٹھیک ہے، پنجویں وچ وی آیا ہے۔ پریویدیرے جیہڑا ہے سیمپرے ویرو تے تن واری فالسو ہوندا ہے۔ ٹھیک ہے، فالسو کیہدے کیہدے نال ہے؟ اک واری آؤندا ہے افیانکا نال، افیانکا، دووتی، تے تیسرا جیہڑا ہوندا ہے سینسا نال ہوندا ہے۔ ٹھیک ہے جی۔ پریویدیرے سیمپرے ویرو، تن فالسو، افیانکا، دووتی تے سینسا نال۔ ٹھیک ہے جی، ایہہ وی ہو گیا۔ فیر جی کہ پنجویں سوال دے وچ ہی لفظ آیا ہے فانگو۔ فانگو مطلب چکڑ۔ ایہہ جیہڑا وے سیمپرے ویرو، ٹھیک ہے، تے تن واری فالسو ہوندا ہے۔ فالسو کیہدے نال جی؟ دو واری تے آ جاندا ہے کوپیرتو نال۔ ٹھیک ہے، دو واری کوپیرتو نال تے اک واری آؤندا ہے ویئیتا نال۔ ٹھیک ہے جی۔ فانگو سیمپرے ویرو، تن فالسو، دو واری کوپیرتو نال آ جاندا ہے۔ ایہہ او وے، ڈی نہیں سمجھنا، ٹھیک ہے۔ کوپیرتو نال تے اک واری ویئیتا نال۔ چلو جی، ایہہ وی ہو گیا۔ فیر جی لفظ اک آیا ہے اکومولو۔ اچھا، ہاں جی، اسے سوال دے وچ ہی اکومولو۔ ایہہ جیہڑا وے سیمپرے ویرو ہے تے زیرو فالسو ہے، ٹھیک ہے، ایہہ اتے وی آیا سی۔ اچھا جی، فیر نوویں سوال دے وچ لفظ آیا ہے چیدیوولے۔ چیدیوولے کچے نوں آکھدے نیں۔ ایہہ جیہڑا وے سیمپرے فالسو تے اک ویرو ہوندا ہے۔ ٹھیک ہے، ویرو کیہدے نال ہے جی؟ ویرو ہوندا ہے تراتو نال۔ ٹھیک ہے، تراتو۔ چیدیوولے سیمپرے فالسو، اک ویرو، ویرو جیہڑا ہے تراتو نال۔ ایہہ پیج ہو گیا جی۔ فیر جی 67 نمبر پیج ہے۔ ٹھیک ہے۔ اچھا جی، ایتھے تیسرے سوال دے وچ لفظ آیا tornante۔ Tornante موڑ نوں آکھدے نیں۔ ایہہ جیہڑا وے sempre falso تے اک واری vero آؤندا اے۔ Vero کیہدے نال اے جی؟ Vero con نال آؤندا اے، ٹھیک اے۔ ایہہ ویکھو آ گیا۔ Tornante، sempre falso، اک vero، vero اے جی ایہدے نال، con نال، ٹھیک اے۔ اچھا، اک ہور لفظ اے tornanti۔ اوہ tornanti اے، ایہہ جیہڑا وے tornante وے، ٹھیک اے۔ Tornanti جیہڑا اے اوہ sempre vero، zero falso اے، لیکن ایہہ tornante جیہڑا اے، ایہہ sempre falso تے اک vero ہوندا اے con دے نال۔ ٹھیک اے، ایہہ ہو گیا۔ فیر جی چوتھے سوال دے وچ لفظ آیا اے ridotta۔ Ridotta مطلب گھٹ، تھوڑا۔ Sempre vero تے اک falso۔ Falso کیہدے نال جی؟ Più visibili نال، ٹھیک اے، più visibili۔ اچھا جی، فیر پنجویں سوال دے وچ لفظ آ گیا moderare۔ اگے ہویا سی کہ sempre vero، اک falso nessuno نال۔ اچھا جی، ایہہ richiede وی سچ آیا اے۔ Richiede جیہڑا sempre vero تے زیرو falso اے۔ ایہہ ہن میرے خیال نال پوری تھیوری وچ ایہہ لفظ جیہڑا اے 16 دوماندیاں وچ استعمال ہویا تے اور 16 دے 16 ہی vero نیں۔ ٹھیک اے۔ فیر جی پنجویں سوال وچ اوہ آ گیا، ٹھیک اے، moderare ہو گیا۔ اگے جی ستویں سوال دے وچ آیا اے serie di curve، اس طرح اکٹھا، ٹھیک اے، serie di curve۔ Serie di curve جیہڑا اے، ایہہ sempre falso تے زیرو vero اے، ٹھیک اے۔ جس طرح اکٹھا آ جاوے serie di curve، ایہہ falso کر دینا جیہڑے دوماندے چ آ جاوے۔ فیر جی آ گیا اے prescrizione لفظ۔ Prescrizione مطلب پابندی۔ ایہہ sempre vero تے 10 falso نیں، ٹھیک اے۔ ہن falso تے بالکل ہی آسان نیں۔ اٹھ جیہڑے نیں سدھے سدھے pericolo دے نشاناں نال falso ہوندا اے prescrizione لفظ جیہڑا، مطلب prescrizione لفظ جیہڑا اے pericolo دے نشاناں نال آ جاوے تے اوہ غلط اے sempre، ٹھیک اے۔ جس طرح ہن ایتھے ویکھو pericolo نشان نال آیا اے تے falso اے۔ Prescrizione sempre vero، 10 falso، اٹھ سدھے سدھے pericolo دے نشاناں نال، ٹھیک اے، تے دو رہ گئے نیں، اوہ اسی ویکھ لینے آں۔ اک جیہڑا وے ایہہ اگے وی لکھوایا اے، اس نشان نال ہوندا اے prescrizione، ویکھو ایہہ آیا اے تے falso اے، ٹھیک اے۔ تے دوسرا جیہڑا اے، ایہہ P دا نشان اے جیہدے نال falso ہوندا اے، ٹھیک اے۔ ایہہ prescrizione، ایہہ ویکھو نے falso دسیا اے تے ایہہ نشان اے، ٹھیک اے۔ بس ایہہ دو نشان یاد رکھنے نیں، باقی اٹھ falso سدھے سدھے pericolo نشاناں نال falso ہو جاندا اے prescrizione جیہڑا۔ اچھا جی، فیر جی اگے 13ویں سوال دے وچ لفظ آ گیا اے portarsi۔ Portarsi جیہڑا اے sempre falso تے زیرو vero اے، ٹھیک اے۔ Portarsi sempre falso، zero vero، ایہہ وی ہو گیا۔ فیر جی affrontare لفظ اسے ہی سوال دے وچ آیا اے، ایہہ وی sempre falso تے زیرو vero اے، ٹھیک اے۔ Affrontarsi، sorry, affrontare sempre falso، zero vero۔ فیر جی پیج نمبر آ گیا اے 68، 68۔ تے 68 نمبر پیج تے پہلے سوال دے وچ لفظ آیا اے due sole corsie، جس طرح اکٹھا آیا اے، ٹھیک اے۔ Due sole corsie جیہڑا اے sempre vero تے زیرو falso اے۔ جیہڑے سوال due sole corsie آ جاوے، اوہ سوال تساں vero کر دینا اے۔ فیر جی دوسرے سوال دے وچ لفظ آیا اے raggio۔ Raggio مطلب گولائی۔ ایہہ sempre vero تے اک falso ہوندا اے۔ Falso کیہدے نال ہوندا اے جی؟ Larga نال۔ ٹھیک اے، raggio sempre vero، اک falso larga نال۔ تیسرے سوال دے وچ لفظ آیا bagnata۔ Bagnata مطلب گلا۔ Sempre vero تے اک falso۔ Falso کیہدے نال جی؟ Parabrezza نال۔ Parabrezza نال، ٹھیک اے، ڈبل Z آ جائے گا۔ ٹھیک اے جی، ایہہ وی ہو گیا۔ فیر جی اگے پنجویں سوال دے وچ لفظ آ گیا اے andatura۔ Andatura جیہڑا اے، سیمپرے ویرو تے زیرو فالسو ہے، ٹھیک ہے۔ جیہڑے سوال دے وچ آنداتورا آ جاوے، او سوال تساں ویرو کر دینا۔ فیر لفظ آ گیا جی پارٹیکولارمینتے۔ پارٹیکولارمینتے مطلب خاص طور تے۔ ایہہ جیہڑا وے سیمپرے ویرو تے چار فالسو نیں، ٹھیک ہے۔ فالسو آسان ہی نیں۔ دو واری آ جاندا ہے سوبیتو نال۔ اچھا، سوبیتو نال اگر میں لکھوائے نیں تے اوہ وی ٹھیک نیں۔ ہو سکدا کسے جگہ تے میں دو دوپو نال وی دسے ہون، وی دو دوپو نال، اک اوتیلے، اک اندیکاتا نال۔ اگر ایہہ دسے نیں، ایہہ وی ٹھیک نیں۔ اگر ایہہ دو سوبیتو، اوتیلے، اندیکاتا نال دسے نیں تے ایہہ وی ٹھیک ہے۔ ٹھیک ہے جی۔ بلکہ تسی دوپو ہی کر لو ایہہ، کیونکہ اگے میرے خیال نال شاید دوپو نال لکھوائے ہے، تے اس واسطے نویں لفظ جیہڑے نیں اوہ رہن دئیے۔ پارٹیکولارمینتے، سیمپرے ویرو تے چار فالسو، دو جیہڑے نیں دوپو نال، اک اوتیلے، اک جیہڑا ہے اندیکاتا نال۔ ٹھیک ہے جی، ایہہ ہو گیا۔ فیر جی نویں سوال دے وچ لفظ آیا ہے اینوادیندو۔ اینوادیندو مطلب جانا۔ سیمپرے فالسو تے اک ویرو ہوندا ہے۔ ویرو کیہدے نال جی؟ روسو نال۔ ٹھیک ہے، اینوادیندو جانا، سیمپرے فالسو، اک ویرو، ویرو ہوندا ہے روسو نال۔ ٹھیک ہے جی۔ تو جی اج دیاں نشانیاں کافی نیں۔ اور باقی فیر اوہ چیز دسنا کہ آرگومینتی کرو تے بار بار آرگومینتی کرو، اوہدے نال تہاڈیاں غلطیاں گھٹن گیاں۔ ٹھیک ہے، تے کوشش کرو ہر پیج دی آرگومینتی کر کے جاؤ، یا جیہڑا چیپٹر تہانوں مشکل لگدا ہے، جیہدے چوں غلطیاں زیادہ ہوندیاں نیں پئیاں، اوہدے آرگومینتی کرو۔ ٹھیک ہے، تے سکیدا جیہڑا ایزامے کردے ہو، اوہ دن دے وچ تن چار کافی ہوندے نیں۔ ٹھیک ہے جی، انشاءاللہ ملنے آں نیکسٹ ویڈیو تے۔ اوکے جی، اللہ حافظ، ست سری اکال جی۔